अलीउल मुर्तजा रदियल्लाहु तआला नो बाजार के वलार दे सौदा अखली नागहान यौ जड़ बुढ़ई जनान रागलला अलीउल मुर्तजा रदियल्लाहु अन्हु वलार दे आगा जनान दुकान यौ तरफ तो उदरे दला दुकानदार वर्त हुई एत्रो रे सद पार वलार और तवी तासर यो नौजवान वलार दे तासर यो शख्स वलार दे परेग दद दे सौदा उड़ान दे का बेबस दर उड़ान दे शमाज माल बस सौदारा की वर तवी एत्रो रे अलीउल मुर्तजा रदी अल्लाह तआला डड़ी तश वर तवी तर उड़ान दे शाह सौदा दे उका वरतवी ए नौजवाना ए सौदा खर्स उनकी अल्लाह दी पता रहम की अल्लाह दी पता रहम जदीद पार नहीं मरागले जमा दो बचेन दी दोड़ बचेन में माजूर दी कोर की रात प्रात दी खावन में वफात अवसर आगले मां कद मजदूरी दरक चीर तलगी जब पर्द कि तासर मजदूरी को रमजान उल मुबारक दे सवाल रात खुन नरा कई सवाल में खुख न दे न कुस्ता पकूर की खिदमत हुई तच राजी जब पर्द को मा बचे राजी जब पर्द को मा और तवी ए मोरे मा सरद मजदूरी जरूरत देना उसम सौदा जिसता लगी दिल तरा जो दीजेना सौदा उड़ा दीजेना सौदा उड़ा अलीउल मुर्तजा रदी अल्लाह ताला नु चिकल दा आवाज वरे दलो अली शेर खुदा पर जड़ा चिया अल्लाह ए करीम मेहरबान रबा ए जमीन आसमान रबा अजीब इम्तिहान दे रहा बा दे रहा वस्तलो दाखो अजीब इम्तिहान दे अजीब इम्तिहान दे यकीनन इम्तिहान दे चिदा से खलक शता चि अगुई तो बचो द पारा दरो जमाती द पारा बल चा सर मजदूरी त कमर बंतड़ी द बल चा सर मजदूरी का वलवाड़ी नो या अल्लाह दस वक्त की हुकूमत ता ताली जान तो हुई ए अली ता ता हुकूमत कवल दा सवाब न बल्कि लोई जरम दे तले चा द हाल न खबर है गिना सौदा कवला दाऊ खुद जनाना दे उड़ान दे कहो सौदा उड़ान दे उखड़ा जनाना सौदा उखड़ा उस जनाना लाड़ा अली शेर खुदा रदी अल्लाह अन्हो मुबारक वर्ता मखेर आगला ए त्रोर इस्ता सौदा जुबे दर सरवालम सौदा इतने नवाग और तभी नौजवान अल्लाह दसर डेर एहसानों की जुब इराक गरीबो कमजोर हो जनाना हो कि वह कुंड जनाना ही मा आमा सर सौदा यौड़ा अल्लाह दिस्ता पहाल व रहमेगी खुदा रा तो हुआ होडेर मजेदार खुले सूरत थे और खुले सड़े तसो की अली शेर खुदा रदी अल्लाह मुबारक व तगल यो आम बंद खुद ताला अल्लाह दिजमंग उस्ताद को जहन की तकबर न रावली तकबर दाजान खबरा चिजम दा डेर खतरनाक खबर रा चाच जान द दुनिया के अनावले खुदे गुरजोले चाच अल्लाह दौड़ान दे दो हुजुज औद तकवा इख्तियार आजिजी इख्तियार करे दा अजीजान अल्लाह उचित कड़ी अलीउल मुर्तजा और तवई ज अग सोगिम च बनन मकबाने जमाना लुई गुनाहगार शतबेना और तवई वले गुनाहगार तनई गुनाहगार अमीर المؤمنین علی المرتضی دے زنانہ ورت وئی تنئی تو خڑیر پاک سڑے او قتلے اے ترورے سنگ علی المرتضی گنہگار دے ورت وئی علی المرتضی بی غمن ہاستے زدا غیر رعیت کی ایمان زماد بچو تپو سے کڑے نہ دے دا زانتا امیر المؤمنین وئی
ماد جناب محمد الرسول الله دا قائنام دارنا اورید لدی پا اغا امیر باندی اللہ رب العالمین رحمت ننازلی چه دخپل رعیت تبوس نکی ورتوی اے موری دا رب العالمین دا رضا دا پار علی المرتضى معاف کا علی تعفو کا علی تب استاد حال پتنوی ورتوی عفو ورتکو منا قیمت کی بھئی جناب رسول اللہ تا ادرو ما علی المرتضى رضی اللہ تعالی عنہ باندی جذبر اغللا سترگی سریش لے دسترگو نا اخ کی روانی دی ورتوی اے مورے دو خودے در ازاد پارا ورتوی مکو داغی بارک مالت خسیو درخواست کو ما و بچی ازب دعا کم تور باندی امین و آیا اللہ اکبر اللہ اکبر چال بغوروی دولت منت ایمان غورده دینو ندیر دی منت دین د پاک سبحان غورده پہر عاشقا لگی خوگی دخپل اشنا خبری پا مسلمان لگی خوگی دیو اللہ خبری ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید واجب القدر حضرات علماء کرام آو ددی علاقی او د نورو علاقونا پدی رمضان المبارک رنبی جمعہ کستا سو ٹولو تا مبارکیویم اللہ رب العالمین دی دا رمضان المبارک تاسو تا امم ٹولو تا امت مسلمتا دا خوشالی رمضان اگرزی محترم ما خو خیل داو چنن جمعہ با خلق کم زکوی چی دا ملمان بزم رانشی چی دا جمعی ورزم دا ورسارا دا رمضان المبارک رنبی جمع دا نوان قریب ملگری با خطول ملگری چی سرنگ مخ کی رات لل داغوینا دا مرگرو جذباتو منی تا سلام بی نرون استاسی دا ٹولو تا دا درخواست چی سور بیماران روجی نیسنو اللہ دے سرد استاس و زمونگا دو ٹولو بیمارون زر تر زر اخلاص کی اللہ دے ورطا شفای کامل عاجل ورنصف مرگری راغلی ٹول او دو ٹولو راتلل دے اللہ دے جامعی دے پارا دے خوشالی زیرے اگرزائی او دویل دے اللہ دے جن دے خوشالی زیرے اگرزائی ارونو مونگا مخی جمع باندی وعدہ کردے وا چھے انشاء اللہ را روانی جمعی تبا دا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا رمضان المبارک دا بازی اعمالو ذکر کو انشاءاللہ وعدہ در تا یاد دا کنا تازی تا ہو بخود یاد دے خوچے دا بار ملکونو کی کم مسافر رون دی اوی تا ریر خی یاد دے آیاو را تا رابطہ را سرور کو ما توی مولی سے بولے چھے ہیر در ننشی چرا روانی جمعی تا منگ با پہ انتظاریو او منگا پا بار ملکنو کی دا بیان نڑیرا فیدہ واغست خوزا اللہ اداغی مسافرم حفاظتو فرمائی چاہوی رمضان المبارک او دا رمضان نعلاوہ دا ایام زمان دا فقیرانو پا بیان باندتے رئی او بیا عجیب خبر داو کیوئی حضرت
وای مونږ ستاسو د بیان د وجه نه درود شریف سره مینه پیدا شو. زم نه دا برکات خود مشایخو دی مونږ څه شی یو. نرونو یو خبره درته کوم او هغه دا چې رمضان د برکت میاشت ده. میلمنو ځان سره نن د علی المرتضی سیرت یو صحیح بی بی ته د فاطمۃ الزهرا سیرت بیان کوي. او حجره کې جمعات کې د علی المرتضی سیرت بیان کوي. رونو علی کرم الله وجهه د نبی کریم صلی الله علیه وسلم د هغه دور یار دی چې کله حضور پاک د غار حرا نه تشریف آوری وکړه. غار حرا دا د مکی مکرمه مبارکی هغه غر دی چې په کوم غر باندې الله کریم د قران کریم افتدا د وحی کړی. ټول وای الحمدلله چالی دلې سره زمونږ دی ورته بار بار الله او خود لیک رونو غار حران چې سرداری کونه نه راغې نو علی المرتضی رضی الله تعالی عنه عمر دغه وخت کې 10 سال او درې میاشتې تقریبا برابرې دلو لس کالا درې میاشتې دوی شورزي زیت کم داسې برابرې دلو. حضور علیہ الصلوۃ والسلام مبارک زمنگ استاد د مور مبارکی حضرت خدیجه الکبرى رضی اللہ تعالی عنہا داغی مبارکی سرا تشریف فرماو او حضور علیہ الصلوۃ والسلام تاغ تسلی ورکولا شپر اغلا ما خام ٹیم دی علی کرم اللہ وجهه د نبی علیہ الصلوۃ والسلام پسنگ کی تشریف فرما دی. حضور پاک علیہ الصلوۃ والسلام ورتوی یا علی ستا زما د نننۍ د راوړي پیغام متعلق څه خیال دی؟ ما ته خو یو ملک او پرشتې یو پیغام راکو یو ذمواری راته میلاو شوه چې هغه د رب العالمین قرآن کریم دی، نبوت دی، د الله پیغام دی. علی المرتضی رضی اللہ تعالی عنہ مبارک فرمائل محبوبہ زړم بے اغا استاد ترزوی مچ استاد خبر تصدیق کوم او دا کلمہ ویم چلا الہ الا اللہ کلمہ توحید بیان کړه اقرار وکړو. حضور علیہ الصلوۃ والسلام مبارک د خوب ټیم راغې ورته وی اے علی المرتضی خپل کوټه تلاش. علی صاحب لاړو کوټه ته. ابو طالب صاحب دته پلار دی. ابو طالب ورته وی چې بچیا تا ایمان راوړې اور دوی پلار ته لاسه پته ولګې وی بچیا خپل کار دی وکړه چې ایمان دی راوړ نو تا ته څه پته ولګې دا خو زماو د پیغمبر علیه الصلاۃ والسلام په منس کې ځان ته خبره وکړه. الله اکبر لار ورته وی اے علی المرتضی استاد بدن نه خوشبو راغلا هغه خوشبو چې زنن د غار حرا څنګه را روانو ما باندې او علی شانا خوشبو راغلا زراغلم مکه مکرمه کې یو يهودي عالم نه متبوسو کو چې اے يهودي عالما غار حرا سر را روانو ما زمانہ وڑان دی زما ور را روانو کم خوشبو چې د غار حرا نه ما محسوس کړلا داسې خوشبو ما په جون چرته محسوس کړې نه دا يهودي عالم راته وي ور راته د نبوت ملاو شو. اے علی المرتضی هغه خوشبو چې داغین اتللا والله العظیم اغه خوشبوی نندستان روانه دا ورته وی بابا جانا ما ایمان راوړ په جناب محمد رسول الله صلی الله علیه وسلم ورته وی اے بچړیا ایمان ساتل ګران کار دے ورته وی اے بچړیا یو سړی د غنو ځنګل کې روان دی نه پکې لار شته
زان تلار جوڑی بندے او دلار انتہا مرت معلوم ندا زان تب انتہا معلوم ای اے بچیاں چی داسی دغنو زنگل کی سڑے روانوی جامی بیشلی گی کنا ورطوی بابا جانا جامی بیشلی گی ورطوی بدن تبی غن رسی گی کنا وی بابا جانا بدن تبی غن رسی گی ورطوی اے بچڑیاں بدن بے ون کی گی کنا او بابا جانا بدن بے ون کی گی ورطوی بچیاں سوچ دا کلموی چی لا الہا اللہ محمد رسول اللہ ٹولو وی صلی اللہ علیہ وسلم رو دی وقت کی درو شریف پہ جہر وی لگا سک نپل نگی تقریر دا ناستے خود دیتا او باغ وقت کی ذکر بل جہر دا فقہاو پنیز باندی منع دے چی منزکو ان کی تموس کی تکلیفی بہترین ذکر اغا لا الہ الا اللہ دے بہترین عمل درو شریف دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حضور علیہ السلام و سلام مبارک بانی درو دوائی خان اوے دے چاہ ممانی دے خلق وارا رسوی سیب سوک با در توی یو سو سوک با بلس امانگو تاسی مسلمانانی دا معقیدہ دا چی اللہ واحد لا شریک دے نہ دا اللہ سر پا ذات کی شریک شتا نہ دا اللہ جل جلالہ سر پا علم کی شریک شتا عبد الرحمن بابا ہوئی خدای مگانا بیشکا چی بند دے خدای مگانا بیشکا چی بند دے قل انما انا بشر مثلکم یوحا الیا قل انما انا بشر مثلکم یوحا الیا پرندی آیات کی ترجمہ کی مادہ خبر اوکر محبوب بھی فرمائی رب فرمائی تورت ہوا یا زبشری ما پمیسل دستا سبان ماویل میسل دنیا کی بازی خلق دزان سر قیاس گئی دیکھ سڑے خطا کی گی آقائی نامدار بشر دے خوبی مثل بشر مثل نشت دنیا کی چطوے دے پلان کی بشان دے نا الحمدللہ زما محبوب پلا روان دے ابی جال عطبہ شیبہ لئی لئی سنا دی دی قرآش دے مکی پتیو میدان کی ولار دی سرنر وربان دی ولار دی زان نخولی لرے کئی مخبان دی کپڑے راکان دی سرداری کونین تا ولان دی اغیل دکرس والغان آقائی نامدار وربان تشریف فرماشو تو حضور علیہ السلام پا سر باندے اور اے زادہ حضور علیہ السلام پا سر مبارک باندے اور اے زرار آوانا عطبہ ورطوی اے ابی جہلان اے ابل حکمہ زچدی زین الارشو اسے نچدی دی پیغمبر رات للا باندی اثرون کی اکرم رضی اللہ تعالیٰ عنہ اوی زما عمر کم دے زما پلا روان شو زما خپلوان لادل اکرم رضی اللہ تعالیٰ عنہ مبارک وی زما گرمی شویوا مشران زمنگ لالل زداغوی نبل طرف باندراتا و شما او جناب محمد الرسول اللہ صل اللہ علیہ وسلم سرا ورنیز دی شما ما توی اید کا کاب چیا گرمی دی شویدا راشدی سوری لاندی ادرے گا اکرم چکل ایمان روڑ بیوی قسم پخدے زما پا دگا ورز باندے پزڑکی دی رسول اللہ سرا میر پیدا شویوا چو ما تے پا دگا ورز دی دشمن دی زوی پا نوم زنی میاد کرے زخکولی پیغمبر دی ترزوی پا نوم بانی یاد کرے زما دی خکولی پیغمبر سخکولی اخلاق دی تو یہ مرگو رو تا ہے حضور علیہ السلام اخلاق پا دعوت کی اختیار اول پکار دی پا جہاد کی اختیار اول پکار دی بیان کی اختیار اول پکار دی
زما د خپل پیغمبر صلی الله علیه وسلم بشر دی خو به مثل بشر دی. اکرمه رضی الله عنه فرمای چې د دې اوریز نه عجيبه غونده کې هوا راتلا چې هغه هوا سره یوازې بدن نه یخیدلو زړه ور سره سکون ملاویدلو. ما تاسو کو اے الله حبیبا چې هغه وخت لا ایمان مانو راوړې و ادا د انبیاو د مجلس هغه سکینه ده چې الله را نازلې. اکرمه رضی الله عنه وي چې کله ما د ایمان دروړو ورځ انتخاب کړ عالم نما د پیغمبر علیه الصلاۃ والسلام د ذات اقدس با برکت په خاطی اق اخلاق محسوس کړل کم اخلاق چې نبی علیه الصلاۃ والسلام ما سره اورز د پلار او د عتبہ او شیبه کړو. یعنی زه نبی علیه السلام ځان ته اق رنگ ایران از دې کړم داغه نه زیته مینه را ترا کړ او بیا نبی علیه الصلاۃ والسلام راتول اکرمه ستا تقدیر کې الله ایمان نکلو ستا تقدیر کې الله جل جلاله ایمان لیکلو. نظما د خپل پیغمبر بشر بے مثل بشر نه نور د نبی علیہ الصلات والسلام مقابل کې نور لاسه دی. دا بعض خلک تا کیږي وی پیغمبر علیہ السلام الکه نور مخلوق پر افرت مقام باندې ادری دلو او بشر عبد الله اغا در افرف نه بر روان دی او در افرف نه او د دې پمنس کی دومره فاصله ده. بعض علماء وی چې اویا زره کرتی د دې زنه رفرف تلار شې د زمکه نه دومره مزل بیا د دینه بره مزل لے. الله جل جلاله خپل پیغمبر ځان ته او بللو پرشتي ال تفات شولې. نو نورانی مخلوق زما د محبوب په مخ کې سدې. نو زما نبی بے مثل نور دے زما نبی بے مثل بشر دے زما نبی صلی اللہ علیہ وسلم امام الانبیاء دے زما نبی تا نورانی مخلوق وزر خوری زما نبی تا نورانی مخلوق راضی خدمت تپارا زما د محبوب صلی اللہ علیہ وسلم نمنگے داس ویو چې بازی خلق د نبی علیہ السلام درجه راخ کته کی دا نه پویږي ښا چې نبی علیہ السلام بشر نه دی. بشر خو بهترین صفت دی بشریت اعلی صفت پہ زمان نبی صلی اللہ علیہ وسلم بشر دے بے مثل بشر. خوشبوئی سرنگ خوشبوئی دا ابو طالب خپل بچی تو اے علی اے بچوڑیا ناشنا سفر تا دیو دانگل تکالی برازی مسائب برازی علی المرتضی رضی اللہ تعالی عنہ د جن نور خبر تر تکو منا یو خبر کوم در علی المرتضی باندی مکہ مکرمہ کی رمضان را گئی علی شیر خدا رضی اللہ تعالی عنہ میں د سرداری کونند تعلیمات پابند حضور علیہ الصلات والسلام چکم تعلیمات ور کڑی دی داغی تعلیمات پابند مسلمان با د تعلیمات پابند دی روجا د رحمتونو میشتا رحمتونو دا باران چرا وری کی د احساس کو تاسو زه خبر وکم دا رحمتونو میشتا خو کو یاد ساتي که چای عزت اونې په جندل باران را روان دی په شیبو شیبو. خو یو مور ورتا لوخه خودل دی او د باران نه او برازی او په دې لوخه کې جمع کیږي او یوی زنانه لوخه اڑاولې دی رونو باران پا دی دوارو لوخو یو شان راوری گی خو یو لوخ الٹا دے او بل لوخ کلاو مخامخ پروتے تازنے او تپوس کوم چی اغا لوخ چی الٹا پروتے دیکھ با دی باران او با پاتی شی اغا لوخ چی کلاو پروتے او باران او برا روان دیکھ با لوخ او با جمکی که با نجمکی د مومن دا مثال لی روجہ راغلا دا رحمتونو میشتا چا عباداتو کرل تلاوتونه اوکړل صدقات اوکړل مالی او بدنی نو دا هغه لوخه دی چې باران ته کلاو پروت دی باران به جمع کیږي. او هغه څوک چې په لوح العب کې تیری لوح العب دا مانا رونو رمضان دی تا ته الله ټیم درکړی غیبت کې مه تیروه تا ته الله جل جلاله بهترینه میشت در نصیب کړه دا اللہ دا کتاب پا تلاوت کی تیرا کا دا اللہ جل جلالہ پا ذکر و اذکار کی تیرا کا رو بازی خلق اغوی دا دی میشت احترام نساتی لڑو کئی بکی سوک پا موبیل بانی وقت
تیرے سوک پکی داسی وی تاش پکی گئی سوک پکی داسی وی گانو بجانو بس وقت خودلی یرورا رحمتنا راوری کی خلوخ دے الٹا دے یو ساس کے پکے نہ پاتی کی گی لوخ بدی پاک شی اگر ظاہر چکم پتہ باندھے سو بتی لار شی لیکن اوب پکی جب نشوی ستارو جدا دروجی خصیفات دادی چھ روجہ دار با دا غیبت نزان بچ ساتی روجہ دار با دا پردی مال خورل نزان ساتی روجہ دار با دا اللہ ذکرو تلاوتو دا اللہ رب العالمین لوی با بیانی دا اللہ جل جلالہو پلارک با ورکڑا کئی دا فقراؤ غرباؤ امداد و معاونت با کئی ندا کامل مومن دے علی المرتضی رضی اللہ عنہو بانی رمضان راغے چاور تول یا علی المرتضی پرندا سے نوی ننچ سنگ ترو تازی اور تویتا تپت دا کنا نن رمضان المبارک لنبہ رو جدا اور توی اے علی دیکھ خو مسلمانان پزان وانی تکلیف راولی او بس کل پزان باندی منکی خورس کل پزان باندی منکی اے علی المرتضی پکا دیستا پرنگ بانی اثر شوے اور تو اے دخ دے بندہ تا تپتشت دے نا کم روجہ دار باندے چھ پروجہ کی تکلیف راشی اللہ رب العالمین ورتا او یا ذرا کرت در رحمت پا نظر باندی گوری اللہ ورتا دا او یا ذرا کرت پا رحمت با ما بندہ باندے تکلیف دے گورا اس روجہ چھ اسڑے اخری اللہ لار شکور گی بہو بوس کی اس رخانی رہ بدن لار شکور گی بس لیکن لامبم دا روجہ دیکھ ریا نرازی رنو روجہ کی ریا نشتا درو شریف کی ریا نشتا روجہ دار پا ار حال باندے اللہ رب العالمین تا علم دے زکر خو آمون گزار تا پرشتی ثواب لکی مجاہد تا پرشتی اجر و ثواب لکی حجی سیب تا پرشتی اجر و ثواب لکی محتمر تا پرشتی اجر و ثواب لکی یاد ساتی اگر او جدار چیز رب العالمین در رضا دا پارا رو جو انسی من سام رمضان ایمانا و احتسابا غفر لہو ما تقدم من ذنبه سرداری کونین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چاچ رو جد ایمان پر را کی پا یقین سر انی ولا دخلے قانون دادے چھ معاف کئی ورتا گناہ ہونے چھ کم ددن شوی آو روجہ دار پخل باندے روجہ علی المرتضی رضی اللہ عنہ توی ستا مختر تازہ دے اے علی پکار دے تکلیف دے او تا خوشا لے ورتوی آو ما دے سرداری کونین نا اوری دلی جسوگ روجہ صبر و استقامت سر اختیار کی نو دے دی انسان اللہ رب العالمین مخکینی او رستنی گناہونا اللہ ٹھول معاف کئی خو پا شرط دے سر چھ دارو جائی پا حلال نیولی او پا حلالی ما تکڑی زمانگا استاس روجا روجاوی خو پا روجامات کی احتیاط نکو نو دا علی سے خبر در دوسکم علی کرم اللہ وجہوی چھ کم سرے پا حلال روجامات کی اللہ جل جلالہ پرشتو تاوی دے عمل نامہ کی گناہونا شتا اللہ دے پا مکتب کے منگ دے دو گناہونا چکڑل شتا دے اللہ جل جلال ہوئی اوز دے پا عمل نامہ کی ما تا گناہ پر خودل خون نرا کئی دے پا عمل نامہ کی ما تا گناہ پر خودل خون نرا کئی اے پرشتو ما ورطا معاف کرل او تاسی ورطا آغا پر چیس کئی آغا ورطا پنی کو باندی بدلی کئی علی کرم اللہ وجہو پر رمضان کی منگ دا درس را کرے چھے تاسے بدرو جی احترام ساتے احترام اس دے پا حلال بے ماتو پا حلال بے نیسو او دا گوانڈی خیل بساتو علی کرم اللہ وجہو کوفہ کی روان دے رمضان المبارک دے او سودار آغلا ما تاسے لاغی جمعہ بانی خبر کرے وا علی صاحب سودا کولا اے محمدی مسلمانا اے محمدی زوانا تا یاد ساتا تا چھ بازار تزی
نلګ د خپل ګوانډي خیال مو ساته ته چې ما تاسو د پاغه جمعه خبره کړې و عمر رضی الله عنه سنت را ژوند کی د علی المرتضی سنت را ژوند کی علی المرتضی رضی الله تعالی عنہ بازار کے ولار دے سودا اخلی ناگہان یو زڑ بڈی زنان راغللا علی المرتضی رضی اللہ عنہ ولار دے آغا زنانت دکان یو طرف تا ادرے دلا دکاندار ورت ہوئی اے ترورے صد پار ولار ورت ہوئی تاثر یو نوجوان ولار دے تاثر یو شخص ولار دے پریگ دد دے سودا وڑان دے کا بے بس در وڑان دے شماز مال بس سودا ران کی ورت ہوئی اے ترورے علی المرتضی رضی اللہ تعالی عنہ ڈڑے تشو ورت ہوئی تر وڑان دے شا سودا دے او کا ورت ہوئی اے نوجوانا اے سودا خرسو ان کی اللہ دی پتا رحم کی اللہ دی پتا رحم کی جدید پار نہیں راغلی زما دو بچین دی دوڑ بچین می معذور دی کور کی رات پرات دی خاون می وفات دی او سر آغلی ما کد مزدوری درک چیر تا لگی گی زب پردہ کی دی تاثر مزدوری کو ما رمضان المبارک دے سوال رات خون نرا کئی سوال بھی خوخ نہ دے نکستا پکور کی خدمت ہوئی تچ راضی زب پردکو ما ستا بچے راضی زب پردکو ما اور توی اے مورے اے تروری ما سرد مزدوری ضرورت شتا دینا خسوم سودا چستا لگی دل ترازو دی زین سودا وڑا دیزن سودا وڑا علی المرتضی رضی اللہ تعالی عنہ چکل دا آواز وورے دلو علی شیر خدا پہ جڑاش چی یا اللہ اے کریم و مہربان ربا اے د زمین و اسمان ربا عجیب امتحان دے رابان دے راوستلو دا خو عجیب امتحان دے عجیب امتحان دے یقیناً امتحان دے چہ دا سی خلق شتا چہ آغوی دا بچو دا پارا دا رو جماعتی دا پارا بل چا سر مزدوری تا کمر بند تڑی دا بل چا سر مزدوری تا والغواری نو یا اللہ دا سی وقت کی حکومت تا تا علی زان تا ہوئی اے علی تا تا حکومت کول دا ثواب نہ بلکہ لوئی جرم دے تا دا چا دا حال نہ خبرے گنا دا خو تا خپل سودا کولا دا خو خدا جی زنانا دی اڑان دی کاؤ سودا اڑان دی اکڑا زنانا سودا اکڑا و زنانا لارا علی شیر خدا رضی اللہ عنہ مبارک ورطا مخیر راغلا چی اے ترور استا سودا زب در سروالم سودا اتنا واغستلا ورطوی نوجوان اللہ دی سر دیر احسانو کی زب عراق غریبو او کمزور او زنانو کی او کند زنانای ما او ما سر دی سودا یوڑا اللہ دی ستا پا حال و رحمی گی خدا را تو ویا ستا خو دیر مزیدار کل صورت دی او دیر کل سڑے تسو کی علی شیر خدا رضی اللہ عنہ مبارک ور تغلزا یو عام بندد خود تعالیم اللہ دی زمانگا استاسی پا ذہن کی تکبر نراولی تکبر دا زان خبرہ چیزے امدادے را خطرناک خبرہ را چاچی زان دا دنیا کی اناویلے خودے غرزاولے چاچی اللہ دولان دے دو حجز او دے تقوی اختیار عاجزی اختیار کرے دا عزیزانو اللہ اچھت کری علی المرتضی ورطوی زا اغا سوگیم چی پنن زمکہ باندے زمانہ لوی گناہگار شتبینا اورطوی ولی گناہگار تا نہیں گناہگار امیر المؤمنین علی المرتضی دے زنانا ورطوی تا نہیں تخوڑیر پاک سڑے او خطلے اے تروری سنگ علی المرتضی گناہگار دے
ورتو یا علی المرتضا بی غمن آستے زدا غیر عیت کی ایمان زماد بچو تپو سے کڑے نہ دے دا زانتا امیر المؤمنین ماد جناب محمد الرسول اللہ دا قائنام دار نہ اوری دلی دی پا اغا امیر باندے اللہ رب العالمین رحمت ننازلی چھ دخپل رعیت تپوس نکی ورتوی اے مورے دا رب العالمین دا رضا دا پار علی المرتضی معاف کا علی تعفو کا علی تبستاد حال پتنوی ورتوی عفو ورتکو منا قیمت کی بھئی جناب رسول اللہ تا ادرو ما علی المرتضی رضی اللہ تعالی عنہ باندی جذب راغ للا سترگ سریش لے دسترگ نا اخ کی روانی دی ورتوی اے مورے دو خودے در ازاد پارا ورتوی مکو داغی بارک مالت خسے و درخواست کو ما و بچی عزب دعا کم تور باندی امین و آیا اقد بنو سلیم قبیلہ ما کوہار کی دی جمع باندی التا بیانو دو منزل آباد التا ہم دا خبر اکڑا علی المرتضی رضی اللہ عنہ تزنانو سوئی ورتو اے نوجوان دا زما دروازہ دا سودا ما تراک اوز دعا کو ما تور باندی امین و آیا یا الہ العالمین یا اللہ دا امیر المؤمنین اگر زوا یا اللہ دا دا امارت حکومت کول حق دار دے علی المرتضی جاری ورتو اے بچڑیا ما سر دیوا دا کڑی دا امین ور باندی و آیا کہ علی ستا خپلوی می خیر دے خپل ولی پریدا علی دو حکومت حق دار ندے ستا پشانت خلق حق دار دی تا دو مسلمان معاونت کی خپل سودا دے پری خود ما سودا را روانہ کری دعا کم اللہ دے حکومت دا پار ستا پشانت خلق انتخابو کی او بچیا ستا دا رقم او شکل زما دا سی ما تا لگی چھ تا حق دار دے چھ تا دا مسلمانانو امیر المؤمنین او گرزی او اے بچیا کہ نئی اللہ با دی امیر المؤمنین گرزی زکا ستا صفت دیر تاکہ عاجزی دا او چھ کم چاکہ عاجزی رسول اللہ فرمائی اگا اللہ دا قوم امیر او مشر گرزی علی کرم اللہ وجہو دلتا دا زان معارفین کو جز امیر المؤمنین اے علی المرتضی کور سوی کو جدا کور دے مورے تا سے دو ابو انتظام سنگ دے بچیا مخامخ یوا کوئے دے داغے نز ابر اوڑم زما دے دی کوئی پمنس کے مثال پدی دوران کے لکدازے آو زنگلی بازار در تیات چھو دمرا مزل لے زدی زن ابر اوڑم مورے ابس کے روڑے ایرے بچیا یو مشک دے پاگی کی ابر اوڑم اگر بے پرتیوی ما خام رو جماعت موشی پشمنے مربان دی اوشی او زمان معذور بچی دی اگوی تا بیا سار وقتی و پیر بلکم خواہ ہائی ہائی زنن ویم کدا سیرت دا صحابہ و لکھ سک بیان کی واوریا آجیزی یو فقیر بپا دنش یو او خبر دادا چا اللہ دی رحم من پر رو جماعت کی سر کی دا بار رئیس تلی پرے عرص پرے دا کلی خضر دم رو غصر تا مارگا کم آچھو لی شربت خوک نہ دے چے دنن سیدے دے بخ کرے اللہ اکبر علی رضی اللہ عنہ راوے کورتا دا خبر کم بیدتا آگی خبر ترازا کورتا راوے علی رضی اللہ عنہ فاطمہ زہرا رضی اللہ عنہ روٹے بخ کرے دا دو پیڑی دی یو پیڑی کی مالگا چھو لے بلکی ندا چھو قصدن آغر اٹھی علی المرتضی تکے خدا چکم کے مالگا نشتا علی رضی اللہ تعالیٰ نو چنوڑی خلے ترو للا ویویل الحمدللہ بیاوی الحمدللہ بی بی ورطا تبسم کی فاطمہ تزہرا رضی اللہ تعالیٰ عنہ ورطا اے خاوندہ اے خاوندہ واللہ العظیم ما دپلارنا اوری دلی دی
چکم خاوند د خزی خطا معاف کی خزا ورتس تو عام کی دی دیور باندې د الله حمد بیان کی نو حضور زما بابا جان فرمائی جنت کی بزما گوانڈی وی ورتو اے بی بی فاطمہ د زهرا خاتون جننا زما دی پر رب ذل جلال قسم وی ما تخو الله به مال کے روٹے را کڑا خو کی دے شی دا سی کسان بوی چاوی با بی مال کے روٹے ملی دلی نوی اخی با بی مال کے ملی لی دلی نو دا خزی پا تو عام باندے شکر ادا کوئی دا کشر پا تو عام روڑو باندے شکر ادا کوئی علی المرتضی رضی اللہ تعالی عنہ مازی گرٹیم نئی مشکی پوگا باندی نی ولی دی دا بڑی کور تراک دا بڑی دا وطو دا بوٹی مرا غلی دی ورطوی اے بڑی مشک دی راک دا دننکا ورطوی اے بچوڑیا اے بچوڑیا دا یو مشمم دا پارا دیر دی روجا دا تا درن مشک را وڑی دی دے باندی زمان دو رزی تیری گی ورطوی بلت ضرورت شد دینا علی سے برتوی نا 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 دا بل مشک مراک بل مشکم تی نواغست چی واپس رازی رو جور بانی ماتی تی مراغ دا ازان تی مراغ حسن رضی اللہ تعالیٰ پلار توی پلارا اے بابا جانا درو جماتی تیم دے و بابا جانا دا مشک ماتا راکا ورتوی اے بچوڑیاں ما درد مند سینه لیدلی دا چې د هغې سینې نه ما ته دعا وتلی نه وي زه به تر هغې ټایم پورې دغه روژه ماتې په لاره کې ماتوما دروازې ته لاړم هلته اذان کېږي الله اکبر علی رضی اللہ تعالی عنہ ته زنانه د دروازې نه راغله ورته وی اے علی شیر خدا ما تخوص خبر ملو شلو چت امیر المؤمنین ما ستا مخالف سے خبری کڑی دی دا غیرات عفو کا علی شیر خدا ورت فرمائی ورت وی اے مور والله العظیم کستا دروازہ کی رات بخن ملاو نشی نو ما تب حرم کم بخن نملاوی گی مالا تد بخنی دعا و غاڑا ورطوی چی زما ستا دلنبی پیرین بعد سترگی ورغ لی آقای نامدار جناب رسول اللہ خوب کراغے راتوی اے مورے دا کم سرے چی تا تا ابراوڑی دا زما زوم دا فاطمت الزہرا رضی اللہ عنہا خاون او دا حسن و حسین رضی اللہ تعالی عنہما مبارک دا جنت دا گولان و پلار دے دا اوسا پوری انہ پی جندو ورطوی یا علی تما تعفو کا ما دا سی خبری کری چی دا حق دار دا حکومت آغا سوک دے چی دا مظلوم تا پوسو کی او تا زما خبر باندی جلل ما تا پتا او لگی دا چی دا دمر لوی سینے والا ما سوا دا خاندان رسول نبل سو قیدلے نشی خوز ما دا خورین خبر تلیوا علی رضی اللہ عنہ دکان بازار کے سودا سرا روحانی دا سی سودا وکڑا چی دا مظلوم او دا غریب معاونت وکو رمضان المبارک امت مسلمتا لنی خبر ترغیب ورکی چی دا مسلمان پا حال زان خبر کا مسلمان روجہ دار دے دا غیب پا روجہ باندے دا غیب پا روجہ ماتی باندے دا غیب پا پشمنی باندے دا غیب پا حال باندے زان خبر کا عزیزانو او زرکی او درد راولی زماغ کل نبی دنیا تا رحمت للعالمین راغلے قسم دے یواز انسانانو دا پارا رحمت نو دا تمام عالم دا پارا رحمتو زما نبی صلی اللہ علیہ وسلم دا پشکال روجہ دا دا بدر میدان دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پی راغلے یا محبوب خدا دا پی والا اس کا نبی علیہ السلام مبارک اغا پی راواغستے دا غید خوشحال اول دا پارے دا غید ایو گٹھو کو او بیاد دو کون سردار مبارک پکے خپل جب مبارک دا سکا مبارک کے خدا او بیویل چی اللہ دا بدر تمام مجاہدینو تا اللہ دا پی ورسوا
عزیزانو پی یو پیلا که اللہ رب العالمین تول مجاہدین تا او رسولی یو زنانا راغلا دا بدر میدان تا پیغمبر علیہ السلام تا پوس گئی مور استار ہو جدا آو اے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم زمار ہو جدا ورتوی مور دا پیو نا پیو اس کا ورتوی محبوبا دا پی ما تا تا نور پی راولی دی او ما اس چلی اولوشلا پدی دور کی چی ما چلی اولوشلا زماد چلی پی نوی زو چی چلی تا که ناستم نما لوخ ورنزدی کو او پا غلام زمی لاس کی خودو چی یا اللہ دا چلی مستا مخلوق دی پدی که چی کم پی دی دام ستا مخلوق دی اللہ ستا پا حکم باندی پدی که تا بیان پی پیدا کولی شی ماول اے چلی تا تا پتا دا ما لوخ تا دا زان دا پارا نده نزده کرده محبوبا ما چلی تاویل اے چلی زا لوخ چکم تا تا ما لانده خودلی دا دا جناب محمد رسول اللہ دا رجماتی دا پارا لوخ ده وی چلی خپی داسی کلاو کی غلام زباندی ما لاز کی خودلو اے دا اللہ نبی یو تیز رالو شما او دبلتی نخپل پی روانی شوئے ورطوی داد رمضان المبارک برکت تے اے بودھائی تجی پر رمضان کی پر خلق باندی پیس کی اللہ رب العالمین بتا بانی فقر نراولی تجی پر مسلمانانو باندی ادھر جماعتی پی برابرے پتا با فقر نرازی گوری رونو دو خبر راغلی یو خبر ادا چه پروژه کی صدقه کول انسان مالداره کئی منگ صدقه نکو زمان یو کال یو رور سر رو تراوی وی زمان دی مدرسی انتہائی کلک معاونو با برکت شخصیت تی اللہ دی عمر کی مال اولاد کی برکت واچه ناغا وقت کی الحمدللہ سم الحمدللہ زمان دی پخانا چیم چاس را تعلق دی اللہ پزر کی انقلاب را وی ندرو دا وقت تراوی دا غراغی دی روجو نو آغی دغا سرسیہ سکی ما تکو ما ویلی را بس مالدار خلقو دو پارا درانا ما تول پکاری نو پاگی وقتی آگوی پا اس کو کیا گا ما تول سمیاد دی یو سرسیہ تقریبا درے سواتیو کی ما تکڑا و تقریبا آگا وقتی مدرسی تا دا آگوی دو کورنا 26,000 روپی صرف سرسیہ را گلی اللہ دی طولی فریشانی ختم کی رون دا آیات ساتی اللہ رب العزت وی چی پروجہ کی خپل دروازہ کلاو ساتا کتا دروازہ کلاو کی زبطال پا کوٹو کی چتونو کی دروازی کلاو کم زبستا تا قیمت پوری دروازی دا فقر بند ساتم او دا پراخی او دا وسعت دروازی بدرتا کلاو ساتم سرسیا منگو تاسی ورکو صحیح شوا سرسیا دا پارا منگا صحیح لیبانی جوڑو غریب خوی پا غنمو کی ورکی اخو غریب دے مالدار سرم غنمو کی ورکی یہ دا خود بندگانو دا خود غرباو فقراو سر معاونت تے تعاون دے پا کار دا دے چھ منگو تاج سرسیا دا مالدار خلق پل زان تا اگوری پا خطر اقی سرمات ورکی چاہتا او بل لالے رو جماعتی کی رنو امام غزالی رحمت اللہ لے افرمائی چھ پا رو جماعتی کی دیو بل احسانات نظر نمو اوباسی او دویم خبر دریم در تداکم چیرونو پر روجہ کی دا ادب دیر زیاد خیل ساتھ ہیں ادب اے یو دام ادب دیرونو تا پس پینا علی پاپا کے خٹکے را اچھولے یو غریب سڑے روان دے داغی دا چولو وسنشتا نو دام یو ادب دے دا خربوزہ دے دا خٹکے دے دا اندوانا تور علی پاپا کے واو چولے گیا پٹا کچ دے لگوری زلخو بے نظر دے گی او دویم دا چی دے گانو بجانو خیلو ساتے دا گناہ دا گانو بجانو نبچو ساتے دا سترگی دا گناہون نبچو ساتے عزیزانو زمانگا استاسنن دنیا کی دا مسلمان دیر لوی مقام دے کزانی اپی جندو کافر بزمانگنا عبرت واخلی کافر یو مجوسیو نبی علیہ السلام زمانی تا قریب مجوسیو زوی تراغے زوی گوری دکان پل دکان کے ناستے اور اٹھے اخری پلار رو باندر آگئے ورطوئی دا سکے پلار روٹے اکرم گا اما جوسی ورطوئی ورطوئی اے بدبختہ دا مسلمان انو رو جدا و بچیہ دخدین حیاؤو کا مسلمان انو تصدمہ و تکلیف مرسوا بچے ورطب برنش ورطوئی پلارا زید مسلمان انو دا قسط خرما پلار ورطا سپیر پا مخبان دیر آواز چولا
دکان نه لاندې وغورځولو. ورته وی زه بچیه ته زما بچی نه دی د دې نه بعد تاکي ادب نشته احترام نشته دی نه. دا مجوسی سمو د بعد وفات دی. ابو یحیی نومیږي او بزرګ دی خوب کې ولیدلو. ورته وی اے مجوسی ته خو زمونږ د دین دشمن وې لیکن جنت کې روان. جنت کې څنګه داخل شوی ته خو مجوسی وی. ورته وی ستا خبره صحیح ده لیکن الله رب العالمین ما خپل بچی ته په مخ باندې سپېړه ورکړه. د مسلمانانو دروج احترام نه ساتلو. کله چې ما ته مرګ را نږدې شو سبا لب مرما شپې جناب رسول الله خوب کې راغې او راته اول چې تازه ما د روجه دار امتی د روج احترام ساتلې دی. وایا لا اله الا الله محمد رسول الله. ما ته د دوکون سردار کلمه لوستلې ده. ما ایمان راوړی دی سرد دی چې خښ شوی د مجوسینو په طریقه یې ما جنازه او رسم و رواج د مجوسینو په مقبره کې خښ یې ما لیکن الله تی نه جنت ته بوتلم. الله تی جنت ته بوتلم. نو عزیزانو موږ تاسو بیماران یو او روجه چې تا دا رخصت خو دی د کور والا مخ هر روټۍ پخه شاب زه بیمار یم شابه روټۍ پخ نه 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 کوشش دا کوه چې د ښځې مخکې م روژه مخوره د لور مخکې م روژه مخوره. یوه زنانه وه انصاریه د هغې بیماري و تکلیف ورته روژه کې ورته تکلیف سیوا شو. سرداری کونین ته خاوند راغی چې زما بیبی انتهایی تکلیف کې ده. رسول الله مبارک وته وفرمایل روژه دي ما ته کې روژه دي. هغې زنانا ته خپل خاوند شربت یوړو وی دا شربت والا او دا اوس کا. زنانا ورته څه وی ورته وی اے د خدای بنده زه بیمار یم ما له پته ده خو د خدای په ذات مې دې قسم وی چې ما ته د الله نه حیا راځي ما ته د رب العالمین نه حیا راځي. سرداری کونین ته وفرمای چې زه پرې راضي ما الله دې ما نه راضي شي. سرداری کونین مبارک مې ماښام کې د روژه ماتي په وخت کې وی دعا وغواړ. دا د نبی علیه السلام سنت دی روژه ماتي وخت کې دعا قبلېږي پښمنی کې دعا قبلېږي اور مانځه پسې دعا قبلېږي اور مانځه نه بعد اوږدې اوږدې دعاګانې غواړې لوی لوی دعاګانې غواړې. زنانه ته بیګا ته مرګ راغې زنانه بیګا له وفات شو. سردار کونین مبارک تا جبرائیل علیه السلام راغ ورته وی اے د الله حبیبا د پلار کې صحابي ټبر وفات دی رب العالمین وی چې خپل جنازه وکا او ټولو ته وای چې چای جنازه وکړلا ټولو ته د جنت زیره ورکا. کمه و عمل الله ته خو جبرائیل علیه السلام نه سردار کورین ته پوس کی رب ته وای کمه و عمل وی دا عمل الله ته ډیر خوښ شو چې الله ته وای چې دا الله زما ډیر غیرتی ته مال د الله نه حیا راځي روجه خو رخصت ته خو زه په عظمت باندې عمل کوم. وی د دې مرګ نن عزم لیکلی شو کده دا روجه خوللې او کینه وې خوللې دې راتللا نبی علیہ الصلات والسلام سبا اصحابی ته وای وای بختور خستان کور والاوا چې اغه ته در اختر درو جماعت تنظیم په جنت کې شوی او هر یو درستخان په اغه باندې په اویا زره تو عام زه تو عامونه پراتو د دې د پاره چې روجه دار مؤمن را روانه ده هغه بدل ته د جنت په تو عام باندې روجه ماتی. نو عزیزانو الله دې زمونږ استاد په خوځو کې متقه حیا راولي بیمارانو کې دې الله راولي روجه رخصت بیمار د پاره ده روجه رخصت ته مسافر د پاره ده. لیکن الله وی اے مؤمنانو روجه می فرض کړي په تاسو باندې او استاد نه وړاندې امم مسابقه باندې او چا چې د روجه عزت او احترام ساتلې الله وی ما ورته عزتونه ورکړي که تاسو هم د دې عزت او احترام ساتلو الله وی زه تاسو ته عزت درکم دنیا کې به چاته محتاج کوم نه آخرت کې به بغیر حساب اجرت تبوزم. دی وجنه الله جل جلاله دی زمونږ استاد په دې روجه کې د اعمال صالحو
پورا پورا په صحیح طریقے سره ادا کولو توفیق او سعادت را نصیب کی بازرونه بیماران دي الله دې ورته شفای کامل عاجله ور نصیب کی بازرونه زار جمعه باندې اکثر ازمن بازرونه داسې دي او لمنګه دعا غواړو اغي باندې امتحانات دي مالی امتحانات دي او دا راضی کله کله نیکانو بندگانو باندې راضی داسې د مدرسې کلک معاونان د مدرسې د خپې د مدرسې سترګې د مدرسې لاسونه اغوی بانی امتحانات یوس اللہ دی اغوی دی امتحاناتونا پخپل قدرت کامل سر او باسی زکا چنی مشپر آغلی او دی مدرسه که دی طالبانو دی حال نظان خبر کرے لیکن امتحانات چراشی بیا سر دی زاننا اون نا خبر وی دی بل بس خبر واخلی لدرو جیلون بی جمع دا تول مرگرو دی مدرسی اراکینو تب دعا غوارو بالخصوص آغی مرگرو تب دیر دعا گانی غوارو چا د مدرسې په بنیاد کې موږ سره تعاون کړي موږ سره په مدرسه کې درونو په شان ته لګې دي او هر قسمه تعاون کوي الله رب العزت دی دا مدرسه د ټول امت لپاره د خیر سره او ګرځي او ما ګناهګار ته دا دعا کوي چیرونو دا داسې ده چې زم انتهایی ګناهګار یم کار را باندې انتهایی ډیر دی ځکه تقریبا بیګاما اوشمارل تقریبا په مدرسه کې 17 مزدوران لګیو 23 مزدوران مشمار الباقیدہ نتا سے ام انصافو کئی چدا مزدوران روٹے خوا اللہ انتظام برابر ہے الحمدللہ زبست امچار بس روٹے منگور منگ سے شیو منا زان لے نشو پیدا کولے خو اسی رنو مدرسہ داو پا منگو تا سے باندے حق دے او سو خدا یقین سر در تیم روجہ دا زمان پا کیا کالوی یا بنوی زگا چی ما تخپل صحت نور دا اجازت نہ راکے چی مخ کلار شم بیماری میں ورس پورس بانے سوا کی نہ اس پتہ لگی نہ سبا بولا اور اس کال بعد دا تاسے لا جوڑا ورن دا دے قوم سے بو زینت تے زم مولا بو گڑ کے ولاڑم کم پر خودلم در سر بو ولاڑم کم نہ پر خودلم بار بو ولاڑم خیر دے خدا مدرسہ آباد کی او دے دی تعاون کوی اس پتہ لگی نہ دا دا اخرت سودا دا او دا تبشیر بن نعمت در کوم دا تزیر در کوم سردار کونین صلی اللہ علیہ وسلم انتہائی خوشحال دے یو مرگری خوب لیدل در تیم زکا دا تحدیث بن نعمت تے پر دیو جا در تیم جگن دیتا سی منگ سشے ہو وی نبی کریم صلی اللہ علیہ وسلم ہم مبارک دل تاو اوڑیر زید خوشا لی او ای دا سی لیدل چی دا بسنگا کو دا سی وی دا لاس مبارک ونی ولو چی دا با دا سی کو وی بے او فرمل چی دا با دا سی کو حضور علیہ الصلات والسلام مدرسہ دا آیات ساتے دیدی مسجد نم دے مسجدی تولو اے رحمتا للعالمین تولو اے مسجدی رحمتا للعالمین نو اللہ دے رحمت دے تمام عالم دے پارا اگرزائی او خدے پاک دے دے مدرسے دے تعمیر دے معاونینو دے مخلصینو مرگرو پا برکت زمان دے تولو مرگرو شرع حاجتون پورکی دعاو کی الہ العالمین خدایا اللہ زمانگا دے مدرسے اگا معاونین پا اوائلو کی چھے مدرسے کے تعاون کرے قربانے نہیں کری یا اللہ دا ڈنبی جمعہ دا او دسڑنا تو آگوارو اللہ زمان دا اغرونو مرگرو اللہ اغا چاہوی بانی قرزونا دی اس او اغا قرزونا دیر گران دی چاہوی پخپل اللہ دی پخپل قدرت کاملہ سرا خلاص کی اغا قرزونا زمان او داگوی دو اس نبار دی خو یا اللہ کرونونا خو تالا ندی منگ لکرونونا دی لکونا منگ تا لکونا دی خو اللہ تا تا زرم ندا یا اللہ اغا زمان رونا اللہ چاہوی پا کرنو بانی قرزاری دی اے کریم ربا دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ داغی دو کل محبوب آغا ارشادات جن رمضان متعلق بارکی فرمائی لی زبا شفاعت کم رمضان با شفاعت کی اللہ دو محبوب پا خاطر در رمضان المبارک پا خاطر اللہ زمان دا غورنو خدا اٹول قرزو نخلاص کی اللہ دلوی خوشالو زیر ور نصیب کی اللہ دی مدرسی معاونین مسافر اللہ چی بار ملکونو کی سفر کی دی اوس تقریبا دا سور از وڑان دے زمانگا یو مومن مسلمان خور چمون نلی دلے نہ قتلے نہ منگ سر داغی سر آب تشتا لیکن مدرسی دے دبار ملکنا اوی 50,000 روپی زکات دا بیان دا اوری دو نرا لے گلے ماول کا دا خور ما اگوری نو قسم دے لاری برابانی تو کی چی دا سب بدرنگ مولا دے دا خود در بیکار دے دا خود عمل پا اعتبار صفر دے خود آغی پزر کی چاوا چاولا نستاز دا مدرسی اغا معاونین چی اغوی اول نتعاون کرے اس نے کئی بار ملکونونا یا اللہ د
دوال جهان خسته کی الله دا مدرسه د اعمال لوی مرکز وګرځي د دې مدرسې نه الله دنیا ګرګټ ته خیر ورسه اور یو خبر درته کوم زمون مدرسه دا سوق برازی او سوق بزی سوق استادان برازی او سوق بزی بعض مدرسین دلته مدرسین پاتی او به عزیز ان ته نور مدارس کوي استاد ځان ته پیدا کوي یا نور مدرسو کې ځان ته مدرسې یا جماعتونو کې امامت زمونږ د مدرسې سره چې وی مدرسه کې به وي زمونږ به تاسو ته وایو چې دا زمونږ د مدرسې استاد دی او بعض ځکه زمونږ د مدرسې په نوم باندې بلا چاندي کېږي او خلک وړي مونږ ته نه را رسېږي رونو دا درخواست درته بار بار کوم ګوره چې تاسو زر روپۍ ورکوئ د یو روپۍ موبایل مونږ ته وکړئ د خدای د رضا دپاره ځکه چې عجیبه خبره دا ده زه درته خبره کوم مونږ قرضار یو یو کس را ته ویل مولوی صاحب مونږ بلا چانده در لېږلې نو الله گواه دی رونو زه په دې وجه نه وایم الله به دا قرضونه هم خلاص کړي الحمدلله 4 لاکھ ته قرض راغلی دا قرض به الله خلاص کړي لیکن دا خبره نه وي په کارونو زمونږ دا مدرسه ده درخواست درته کوو رونو مونږ مدرسې له چې تاسې 10 روپۍ ورکوئ د اتانو موبایل لا ته وکړئ چمنګه مولوی صاحب پلان کې له پیسې و ستاسو دا پیسې په ځای باندې ولګي ان شاء الله نو زمنګ ورونه مسلمانان چې څومره دي دي ټول ته درخواست دي چې د مدرسې د پاره دعاګانې مغاړي رمضان کې چاندم ورته د مدرسې د پاره برابر کړي چې الله دا کارونه روان دي رونو ولا نه دي ګوره رمضان دی تاسو ته دا درخواست کوم چې 23 مزدوران لګي وي نو تاسو انصاف وکړي یعنی یو شپه 23000 روپۍ شو نو زه به کم ځنه برابرم ما سره خدا سي سشته وینا او که تاسو دا گاډه ګوري په منبر ناسم قسم دې دا د نور استاد سي گاډه دې یو مرګري گاډه دې يرونو خدای ته وګورئ شیطان خبرې مه منئ شیطان وسوسه اچي دا پردې گاډه دې پردې پیسې دې قسم دې که زما پیسې تاسو په خدای باور وکئ نو مدرسې سره اوس په الحال لپاره ضرورت ته مونږه تعاون مطالبه در نکو چا سره زکات وي چا سره صدقات وي نو د مدرسې قرضونه هم دې را روان کال او زمونږه روزه راغله او استادانو ترخه دې میشتې پاتې ده د دې وړاندې د اپریل ترخاګانې پاتې دي دا ورکول غواړي او د هر یو استاد لس زره دا ترخاګانې دي نورونو تعاون درنه مطالبه کو او تاسو نه مونږ دا درخواست کو چې الله دې ستاسو پیسې په مدرسه کې ولګي مونږ ته مرګرو خخت را لېږلي سیمټ را لېږلي نقد پیسې را لېږلي مشوره را کړې الله دا ټول سره زمونږ د جنت الفردوس خاوندانو ګرځوا او رونو زمونږ یو ډېر خوږ دوست د دې مدرسې معاون نوجوان بچي جناب حمدالله صاحب د هغوی والده صاحبه زمونږ د ورور جناب حضرت مولانا عطا الله صاحب د هغوی ټبر مبارک هغه وفات شوی دعا ورته غواړي انتهایی ډېر ښکلې کورنۍ ده او د مدرسې سره ډېر زیات خیر خواهان دي د مدرسې قسم دې په دې حالاتو کې زه موبایل وکړم حمدالله بچیا 10 لس بوری سمټ پکار دي 10 بوری پکار دي 10 بوری پکار دي ار اول کې عمل ته ورته چاندر اغونډه کی نو نن داغه د کورنا داغه د دعا لوی کعبه لاړه چې هغه مور مبارک وا او لوی قبرستان ته لاړه دعا ورته غواړي رب العالمین قبرستان الله خدای ته جنتونو قبرستانو ګرځي یا الله دغه قبرستان کې چاغي کم نن آرام شروع کو خدای دغه جنتونو کور وګرځي ټول مسلمانان چې څومره قبرستان کې دي دا وی ور سره بخنه او فرمای د دې مدرسې رکنیت الله قبول او منظور کی او دعا او کې د دې حاضر جمع زمونږ ډېر خولي خولي دوستان هغه نن په نورو قبرستانو کې پراته دي زما یو دوستو هغه به انتهایی ما سره گپ شپ لګولو ما ته به ویلي اصل خاندوم دې چې خوشاله شي او یقینا زما هغه سره کیناستم زه به خندول ما ته ولې سم بیمار او تکلیف در باندې ده خسته خان چې سم نمې زله غلط دعا وکي رب العالمین خدایا داغي قبر د جنت ته باغی چونه باغی چو ګرځي الله هی کریمه ټول تا الله داغي بچو تا الله دا سمره مسلمانان چې زمونږه اوس وفات شوی دی اوس وختونو نږدې کې داغي وړای بچی یتیمان پاتې دي الله د ټولو قبرونه منور معطر وګرځي او د بچوی الله جند حیا او د عزت نصیب کی الله د دې مدرسې د غیب او اسباب محیا کی څومره مرګري موږ سره مینه کوي الله موږ خود مین قابل نه یو ځکه موږ باندې خوري لوی امتحانات دي خو یا الله چې موږ سره مینه کوي الله ته ور سره مینه وکي الله موږ باندې د شفقت لاس کړي الله ته د رحمت په غیږ کې ځای ور نصیب کی الله څومره مرګري راغلی بیان تا تقریر تا دلیل زین راغلی زمنګ د شیخ صاحب خادم خاص بشیر ارمانی صاحب ته دعا وکي الله کریم د خپل راغلو مرګرو سره خوشاله کی سمره مرګری درې نه راغلی پیښور نه راغلی سکیم نه خو شاد دی علاقونه
الله کریم زمون د ټول راغلو ملمنو شرعي حاجتونه پوره کی زمون مدرسه د دوی ټول دینی مدارس الله آباد کی او زمون د ټول الله په اخر وخت دا کلمه نصیب کی لا اله الا الله محمد رسول الله.